پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے اتنے بھارت کی غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام دے حق خود ارادیت کی جدوجہد کو نقصان پہنچانے دے واسطے بھارت اور اس دے مددگار انہاں دی شناخت انہاں کولو کھس رہے ہیں۔ وسطائی مودی حکومت کشمیری عوام کو انہاں دی شناخت اور اپنے مادر وطن تھی محروم کرنے دی سازش کر رہی ہے۔ اس واسطے کشمیری عوام دی جائیداد و املاک اور رہائشی مکاناں دے اتے قبضے، کشمیری ملازمین دی جبری برطرفی تعلیمی نصاب وچ 5 اگست 2019 دے غیر آئینی اور غیر قانونی اقدامات شامل کرنا، حلقہ بندیاں دے ناں دے اتے بی جے پی کو فائدہ پہنچانا، پوری آزادی پسند قیادت دے نال ہزاراں کشمیری نوجواناں کو جیلاں دے اندر بند کرنا اسی سلسلے دی کڑی ہے۔ اس طرح بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو ہندو اقلیت دے وچ بٹانے دے اتے تلی ہوئی ہے۔ کشمیری عوام کو یاد رکھنا چاہیے کہ اگر انہاں دی شناخت ختم ہو گئی تو انہاں دی تحریک آزادی کشمیر بھی خود بخود ختم ہو جلسی۔ بی جے پی اور RSS دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ اسلام دے پہلاں دی ہندو تہذیب مسلط کرنا ہے۔ مودی بھارت دے نال مقبوضہ جموں کشمیر دے مکمل انضمام دی RSS دی چروکنی شیطانی خواہش کو پورا کرنا چاہتا ہے۔ بھارت منظم طریقے تھی مقبوضہ جموں کشمیر وچ آبادکار استعمار دی راہ ساری کر رہا ہے۔ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 اور 35A دی منسوخی دا مقصد دی غیر کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر دے اندر آباد کرنا ہے۔ اسی مقصد دے واسطے 42 لاکھ غیر کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر دے ڈومیسائل دیتے گئے ہیں تاکہ مستقبل وچ کسی بھی رائے شماری دے اتے اثر انداز ہویا جا سکے۔ ضرورت اس گل دی ہے کہ کشمیری عوام کو اپنی صفاں دے اندر اتفاق اور اتحاد پیدا کرنا چاہیے جڑا کہ وقت کی ضرورت ہے تاکہ مودی دی سازشاں کو ہر قیمت تے اتے ناکامی تھے دو چار کیتا جلے۔ کشمیریوں کو بی جے پی اور RSS کو انہاں کو انہاں دی شناخت کھسنے دی اجازت نہیں دینی چاہیے۔ اپنی کنی شناخت کا تحفظ کشمیری عوام دے واسطے زندگی اور موت کا مسئلہ ہے۔